وسلم عليك يا حبيب اللہ نتی ملک درویشان دی جوندی ہو اللہ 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 ہو رزق والا پاغنی اکبر ورکوی او دومره نعمتنا برابر ورکوی نتل پارنا کی دا ایمان دی جوندی نتل پارنا کی دا ایمان دی جوندی تو پلو قبرون کے ملے ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ تو پلو قبرون کے ملیان دی جوندی ما تدیش خلا چی ورطا سوک وائی ملا دیپک مجبات بیتا وائی ملا نمونتا ثابت شوی پا قرآن دی جوندی نمونتا تو بلو قبرون کے ملیان بلندی ملندی ملکر درویشان دی جوندی تو بلو قبرون کے ملیان دی جوندی اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ سیدنا و مولانا محمد آج سکھ متران دی بدھیریے کیوں دلڑی اداس گھنیریے آج سکھ متران دی بدھیریے کیوں دلڑی اداس گھنیریے لولو وچ شوق چنگیریے لولو وچ شوق چنگیریے اج نینا لایا کیوں جڑیاں اللہم صلی علی سیدنا و مولانا محمد چند بدر شاشانیے مکھ چند بدر شاشانیے متھے چمکے دلات نورانیے متھے چمکے دلات نورانیے کالی زلف تے اکھ مستانیے کالی زلف تے اکھ مستانیے مخمور یقین مد بریاں اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا مہر علی کت تیری ثنا کت مہر علی کت تیری ثنا مشمیر علی کت تیری ثنا شیخ بابا کت تیری ثنا تانیاں کتھے جاڑیاں اللہم صلی علی سیدنا و مولانا محمد میرے نبی دا ڈیرا ہے جتھے میرے نبی اللہ اتھے رہندا سدا سویرا ہے وچ قبر دے آقا آکھن گے وچ قبر دے آقا
اپنا لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے فیصلے بڑے کرم کے فیصلے یہ بڑے نصیب کی بات ہے اللہم صلی علی سیدنا مولانا محمد اللہم صلی علی سیدنا مولانا محمد سبز گنبد والے کرنا دعا کے نظارے آقا دیدار عطا کرنا دعا کے نظارے آقا دیدار عطا کرنا سبحان اللہ صلی اللہ صلیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ سبحان اللہ اتر جانے دے سبحان اللہ موت پر میری شہیدوں کو پھر اشک آئے گا آقا اپنے قدموں سے لپٹ کر مجھے مر جانے دے اپنے قدموں سے لپٹ کر مجھے مر جانے دے یا رسول اللہ قرآن کریم زندہ باد ٹھنڈ سینے پاؤندا اے نظارہ شیخ بابا دا ٹھنڈ سینے پاؤندا اے نظارہ شیخ بابا دا شالا روے بس دا دوارا شیخ بابا دا پڑھیے شالا روے بس دا دوارا شیخ بابا دا ٹھنڈ سینے پاؤندا اے جی ٹھنڈ سینے پاؤندا اے نظارہ شیخ بابا دا ٹھنڈ سینے پاؤندا اے نظارہ شیخ بابا دا شالا روے بس دا دوارا شیخ بابا دا انہاں دے نصیباں دا ستارہ عروج تے انہاں دے نصیباں دا ستارہ عروج تے کیوں جنہ جنہ کیتا اے نظارہ شیخ بابا دا جنہ جنہ کیتا اے نظارہ شیخ بابا دا شالا روے بس دا دوارا شیخ
بابا دا تے جاواں تے میں کیویں جاواں غیرت دے در تے جاواں تے میں کیویں جاواں غیرت دے در تے میرے لیے کافی ہے سہارا شیخ بابا دا میرے لیے کافی ہے سہارا شیخ بابا دا شالا روے وسدا ذرا شیخ بابا دا اے سارا کچھ وار دیتا جنہ میرے پیر تے اپنا سارا کچھ وار دیتا جنہ میرے پیر تے اللہ دی سو ہو گیا پیارا شیخ بابا دا اللہ دی سو ہو گیا پیارا شیخ بابا دا شالا روے وسدا دوارا شیخ بابا دا تے انہاں نو طوفان دی موجن کی آکھنا سانو بھی طوفان دی موجن کی آکھنا جنہاں نو مل گیا سانو تے مل گیا سہارا شیخ بابا دا سانو تے مل گیا پڑھیے سانو تے مل گیا سانو تے مل گیا سہارا سارے پڑھنا سانو تے مل گیا سہارا شیخ بابا دا شالا روے وسدا دوارا شیخ بابا دا کھنڈ سینے پاؤندا اے جی کھنڈ سینے پاؤندا اے نظارہ شیخ بابا دا شالا روے وسدا دوارا شیخ بابا دا جانی رحمت تیرا کو سلام سنائے بس میں ہدایت تیرا کو سلام یہاں سے پڑھے اللہ آقا مدینے سونے ہم یہاں سے پڑھے مدینے سونے ان کی اعلیٰ سماعت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام مائی بس میں تیری شان ولایت پہ صدقے جہاں تیری شان کریمی کہ میں قربان غوث اعظم کی عظمت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمائی بس میں ہدایت پہ لاکھوں سلام رسول اللہ تیرے در کی ہواؤں کو سلام یا حبیب
آمین مست بے خود وجد میں آتی ہواؤں کو سلام جو مدینے کی گلی کو جو میں دیتے ہیں صدا ان گیرو گیرو اور گداؤں کو سلام مسجد نبوی تری صبح و شام کو سلام آمین آمین یا رسول اللہ تیرے در کے غلاموں کو سلام یا الہی واسطہ زلف رسول آمین یا الہی واسطہ زہرا بتول یا الہی واسطہ لے رسول اور یہ سلام عاجزانہ ہم سب کا ہو آمین آمین الصلاة والسلام عليك يا رسول الله والصلاة والسلام عليك يا حبيب الله صلى الله عليه الله آمين الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد أشرف الأنبياء والمرسلين آمين وعلى كل ملائكة المقربين وعلى عباد الله الصالحين مولا کریم ذات عز وجل سونا خطنا في دربار عالیہ قادریہ جلیل رحمۃ اللہ علیہ کے وشو اور سونا بکیگی سونا اعتکاف والا متکفین ناس دی داخل یا اللہ دا خپل رضا آمین آمین پاک علیہ السلام دا رضا وگرتے آمین دربار عالیہ جلیہ قادریہ شریف کی موجودی نقشبندیہ شریف یا اللہ بابا جی درجات بندی اللہ بلند کی آمین آمین سلسلہ تمام طرقوں سلسلہ اربعہ جسون مشایخ تیتول رکھن بندی اللہ خوشاد آمین آمین سن دوستان ولاد دی اللہ بندی ملے طول رہا آمین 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 رمضان شریف بزرگ میاشت بخاطر یا اللہ دن طول مشکلات حل کی آمین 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 سلامتنا عزتنا مولادم در طول نصیب آمین آمین اسماقات و بلیات و اسمانی ازمکی مصیبت تکالیف بیمارو حادثات مدماکوت لفگنود دشمنود وزلو آمین نقصانات میں اللہ مطلول محفوظ آمین آمین شکرت بخاطر یا اللہ سونا کسان ملال دی آمین دا بابا جی رحمت اللہ علیہ دا غوثیت و دا مقام بخاطر باندی اللہ مطلول روان کال کے دا بیت اللہ شب توافنا آمین اللہ سلامنا بار آمین یا اللہ بار بار نصیب کی آمین یا اللہ بار بار نصیب کی سبحان اللہ والحمدللہ ولا الہ